میرے بھائیو ذرا توجہ کریں آج حضرت ابراہیم علیہ السلام اونا فرشتیاں نو مخاطب ہو کے کہندے نے فلما ذهب عن ابراہیم الروح وجاءته البشرى يجادلنا في قوم لوط حضرت ابراہیم کہندے نے اے اللہ دے فرشتیوں تسی جیڑا قوم لوط عذاب لے کے اوندے پیو تھوڑی دیر ٹھہر جاؤ اللہ دا قرآن کہندا ابراہیم حضرت لوط علیہ السلام دے جیڑا عذاب آن والا سی او دے بارے جناب فرشتیاں نال جھگڑن لگ پئے انہاں نال جھگڑا کردے پئے نے جھگڑا اس گل دا پہ کردے نے کہ جے عذاب نہ آوے انہاں نو تھوڑی جی مہلت دتی جاوے علماء فرماندے نے حضرت ابراہیم علیہ السلام نے جھگڑا کیتا آپ فرماندے نے اللہ دے فرشتیوں جی ابراہیم حکم ہوئے آپ فرماندے نے اس قوم دی عذاب آوے گا اگر اس قوم دی اندر 50 بندے مسلمان ہوئے تے پھر عذاب آوے گا فرشتے کہندے نے 50 ہوئے تے عذاب نہیں آوے گا ابراہیم سوال کردے نے اگر 40 بندے ایمان والے ہوئے تے پھر عذاب آوے گا فرشتے کہندے نے حضور 40 بھی ہوئے تے عذاب نہیں آوے گا حضرت ابراہیم کہندے نے جناب جے 30 بندے ہوئے تے پھر عذاب آوے گا ابراہیم نے جڑے ویلے 30 بندیاں دا نام لیا حضرت جبریل علیہ السلام ہونا فرشتیاں دے سردار بن کے آئے سان کہندے نے اے ابراہیم 30 ہوئے تے پھر بھی عذاب نہیں آوے گا سوال ودے ودے جواب دیتے جا رہے نے حتیٰ کہ حضرت ابراہیم کہندے نے ایک بندہ اس قوم دے اندر جنہیں ایمان لے آندہ ہوئے گا جڑا مسلمان ہوئے گا او دے تے عذاب آوے گا حضرت ابراہیم نے جڑے ویلے ایک بندے دا نام لیا تے اگو فرشتے کہندے نے اگر ایک بندہ اس بستی دے اندر موجود ہویا ایک بندہ بھی ایمان والا ہویا تے اللہ عذاب نازل نہیں فرمائے گا حضرت ابراہیم علیہ السلام کہندے نے یا ابراہیم اعرض عن هذا انه قد جاء امر ربك وانهم آتيهم عذاب غير مردود حضرت ابراہیم علیہ السلام نے جڑے ویلے فرمایا نا ایک بندہ بھی ہویا تو پھر انہاں کے عذاب نہیں آوے گا آپ نے فرمایا ایک تو پھر ہے نا اس بستی اندر ایک بندہ تے ہے جنہ دا نام جناب حضرت لوط علیہ السلام یہ قرآن دے اندر ذکر آیا حضرت لوط علیہ نبی جناب علیہ السلام اے بیسیکلی حضرت ابراہیم علیہ السلام دے سکے بتیجے نے آپ دی خاندان نے آپ دے بھائی دے بیٹے نے حضرت لوط علیہ السلام آپ نو اللہ تعالیٰ نے نبوت عطا فرمائی جس ویلے حضرت ابراہیم علیہ السلام نو اگ دے اندر ڈالیا گیا نا تھوڑی جی کو کم کر دے ایک کو کم کرو آواز تھوڑی جی زیادہ دے حضرت ابراہیم علیہ السلام نو جس وقت اگ دے اندر ڈالیا گیا تو اس وقت جنہاں نے حضرت ابراہیم تے ایمان لے آندہ سی انہاں وچ ایک ہی ہستی ہوئے جنہاں نا حضرت لوط علیہ السلام آپ نے ایمان لے آندہ سی حضرت ابراہیم علیہ السلام تے اور حضرت ابراہیم علیہ السلام نے اللہ نال بلکہ فرشتیاں نالے جھگڑا کیتا رب فرماندا ہے جھگڑا کیتا اس بات دا کہ عذاب نازل نہ ہوئے رب دا قرآن آگیا فرمایا یا ابراہیم اعرض عن هذا انه قد جاء امر ربک وانہم آتیہم عذاب غیر مردود اے ابراہیم دونوں جھگڑنے دی لوڑ کوئی نہیں تسی نہ جھگڑیا کرو یہ عذاب ہون اتوں آ گیا ہے تے ہون انہاں اتے نازل ہو کے رہے گا اب سوال ہے کہ حضرت لوط علیہ السلام دی قوم دے اتے عذاب نازل کیوں ہویا ہے میں پچھلا موضوع جڑا بنا کے لیندہ تاکہ دونوں سمجھ آوے فرشتے آگے نے عذاب دین واسطے اللہ دا عذاب لے کے آئے نے لیکن عذاب آیا کیوں ہے آخر وجہ کی بنی ہے اس تا تھوڑا جا پس منظر اساں ویکھنا ہے کہ اے رب دا قرآن ہے سورہ ہود ہے 12واں سپارہ وے حضرت لوط علیہ السلام دی قوم ہے عذاب آگیا وے کیوں آ رہا ہے آخر وجہ کی ہے اس قوم نے کیڑی تباہ کاری کی تھی ہے کیڑی اس دے اندر
بدکاری سی. تو یاد رکھو حضرت لوط علیہ الصلوۃ والسلام جس قوم دی طرف اللہ دے نبی بن کے گئے سن وہ قوم بڑی زرخیز زمین دے وچ سن, سبزو باغات سن, بڑے خوشحال سن. انہاں کو لوگ دور دراز تو آندے سن مسافر بن کے جڑے آ کے اس تے رہندے سن. جس طرح اسی ہن مری جانے ہاں نا سیر واسطے, اے مثال دے رہا ہاں, سیر واسطے جانے ہاں اوتھے ہوٹلاں تے رہنے ہاں, انہاں دے مطلب بڑی ٹھیک ٹھاک انہاں دی آمدن بندی ہے, سیر گاہ وے. اسی طرح جناب حضرت لوط علیہ الصلوۃ والسلام دی قوم جڑی سی اس علاقے دے اندر سن جتھے لوگ دور دراز تو سیر گاہ سی, لوگ آ کے اوتھے رہندے سن, انہاں دی مہمان بندے سن. لیکن وہ بڑے خود غرض سن, مال و ملال تے بڑا سی, پیسہ ٹکا بہت زیادہ سی, خود غرض سن لوگ. اور انہاں نو یہ چیز پسند نہیں کہ کوئی بندہ ساڈے کول آ کے رہے. انہاں نے آپس وچ مشورہ کیتا یار کس طریقے نال ساڈی یہ جان چھڑ دینے جڑے بندے دوجیاں پنڈاں وچوں دوجیاں شہراں وچوں ساڈے کول آ کے. توجہ ہے نا جی, اچھی بولو ذرا سبحان اللہ. سبحان اللہ. انہاں لوگاں نے بڑے بڑے حضرات یار اگے آ جاؤ بھائی, منور اتھے اگے آؤ, جگہ خالی پئی ہے, اگے آؤ بھی 4-5 بندے سارے آ جاؤ. قمر شہزاد جگہ پہلی پور کرو پھر پیچھے پہ بیٹھے, تسی بھی اگے ہو جاؤ جی, تھوڑا جا اگے ہو جاؤ. ماشاءاللہ ماشاءاللہ, جگہ اگے آ جاؤ نا یار, مان گئے کرو کی جھلے بندے رہندے ہو, تواڈے نال ہی نس لگے آ, بچیاں وچ بہ رہندے ہو تسی, خیر میری جوان بندے ہو. پچھلی صاحب بچیاں واسطے رکھی ہے, اچھی بولیے ذرا سبحان اللہ. سبحان اللہ. حضرت لوط علیہ الصلوۃ والسلام انہاں دی قوم جڑی ہے بڑی خود غرض کہندی ہے کہ اسی یہ چاہندے ساں کہ کوئی بندہ ساڈے کول نہ آوے, اسی آپ ہی اپنی زندگی گزاریے, نہ کوئی ساڈے آوے تے نہ اسی کسی ال جاویے. مال بڑا سی, پیسے بڑے سن. شیطان آ گیا انہاں کول برگلان واسطے, انہیں آکھیا بھی میں تانوں ایک طریقہ نہ دساں بھی تہاڈی انہاں بندیاں کول جان چھٹ جاوے. شیطان ہی بندے دا دشمن ہے نا. انہیں آکھیا بھی گنجے بھئی میں تانوں ایک طریقہ دسنا بھی اس طریقے دے مطابق تسی عمل کر لیا نا تے میں تہاڈا پکا گواہ بن جانا. او چونکہ ضعیف العمر بن کے چہرے تے داڑھی رکھ کے بڑا بزرگ بندہ بن کے آیا سی شیطان. تے ضروری نہیں بھی ہر پگڑی داڑھی والا بندہ مسلمان ایمان والا ہی ہوے. ہاں ضروری یہ نہیں ہوندا بھی تسی او دا نیرا بیس ویکھ کے تے تسی او دا جناب گیت گان لگ پو. او اندروں کئی واری کھوٹا بھی ہوندا, شیطان بھی ہوندا ہے. شیطان بیس بزرگاں والا بنا کے اس قوم کو آیا تے کہن لگا میں تہاڈ دسدا وی جڑے گل تسی عمل کر لیا تے اے بندے جڑے نے تہاڈے کول آنا چھڈ جان گے. انہیں آکھیا بھی انج کرنا وے بھی تہاڈے ال کوئی نوجوان ہون لڑکا آیا نا, تساں اس نوجوان نال بدفعلی کرنی ہے تے کرنی 5-7 بندیاں رل کے. اگر تساں یہ کام کر لیا تے سمجھ لویا جے بھی پھر تہاڈے والی تے بندہ ہوندا کوئی نہیں. اب حضرت لوط علیہ الصلوۃ والسلام اس قوم دی طرف اجے مابوس نہیں ہوئے. یہ پہلے دی بات تہاڈے سامنے عرض کر رہے ہیں. وہ لوگ جناب جدوں اس بات تے ایگری ہو گئے واقعی یہ بندے دی گل ٹھیک ہے, پہلی باری تو انہاں سنی زندگی دے اندر بات ہی پہلی باری سنی سی, کیونکہ مرد نال بدفعلی کرے اے مرد دی تے عورت دی فطرت وچ نہیں, انسان دی فطرت وچ ہی نہیں کہ مرد نال بدفعلی کرے یا اے غلاظت کرے یا گندگی کرے. اے زنا تو بھی بدتر بیماری ہے. اس قوم نے آکھیا ٹھیک ہے اسی کران گے. المختصر کے شیطان نوجوان صورت اختیار کر کے نوجوان لڑکا بن کے اس قوم دے وچ خود ہی پہلا بابا بن کے آیا, مشورہ دیتا بھی انج کرو. پھر آپ ہی شیطان نوجوان لڑکا بن کے خوبرو اور خوبصورت بن کے اس قوم وچ آیا اور خود انہاں لوگاں نو اپنی طرف متوجہ کیتا اور لوگ اس دی طرف متوجہ ہو گئے تے انہاں نے جناب شیطان دے نال پہلی مرتبہ دنیا دے اندر زنا کیتا سی. استغفر اللہ. اے روئے زمین دے اتے پہلی مرتبہ ایک کام ہویا سی کہ شیطان نے لوگاں نو اپنی طرف متوجہ کیتا, اس واسطے کہ حضرت لوط علیہ الصلوۃ والسلام دی قوم تو پہلا 1000 سال دنیا رہی ہے. 1000 سال ہون بھی ہو گئے نے, کروڑاں سال ہو گئے نے. لوط علیہ الصلوۃ والسلام دی قوم تو پہلا کسے مرد نے مرد دے نال بدفعلی نہیں کیتی. تو شیطان نے سب تو پہلا جناب اے لوگاں نو اپنی طرف
متوجہ کر کے بدفعلی کرائی تے جدوں بدفعلی انہیں کرائی ہیٹھ تے دو چار واری وہ شیطان لڑکا بن کے آیا انہاں نوں اس چیز دی عادت پے گئی ہن جیڑا بندہ انہاں کول آوندا وے زبردستی وہ قوم دے جڑے لوگ سن سردار سن انہاں نوں جناب انہاں نال بدکاری کرنا بدفعلی کرنا انہاں دا ایک معمول بن گیا حتیٰ کہ استغفر اللہ اللہ معاف فرمائے انہاں دی عادت اس حد تک بڑھ گئی کہ وہ عورتاں نوں چھڈ کے نوجوان لڑکیاں وچ ٹرسٹ لینا شروع کر دیتا ہن اپنی عورتاں نال نکاح ہی نہیں کردے اس حالت تک پہنچ گئے نے اپنی بیبی نال نکاح بھی نہیں کردے بلکہ نوجوان لڑکا تلاش کردے نے سجیو کھبیو جتھے ملدا وے وہ جڑے سردار سن قوم دے بڑے بڑے لوگ سن نوجوان لڑکیاں نوں آپس دے قریب کرنا قریب کر کے جناب اس دے نالے وتی کرنا بدفعلی کر کے تے جناب انہوں واپس بھیج دینا اس قوم دا وتیرہ بن گیا سی اور دنیا دے اندر سب تو پہلا ایک کام حضرت لوط علیہ السلام دی قوم نے کیتا وے جدوں انہاں دا ایک کام حد تو زیادہ بڑھ گیا حضرت ابراہیم علیہ السلام اس وقت چونکہ اللہ دے رسول اور نبی سن آپ ایک علاقے دے نبی سن دوسرے علاقے دے اندر حضرت ابراہیم علیہ السلام دے بھتیجے جنہاں دا نام حضرت لوط ہے آپ نے فرمایا کہ تسی فلانے علاقے دے اندر جاؤ اللہ نے تو نبوت عطا فرما چھڈی حضرت لوط علیہ السلام جدوں اس قوم دی طرف گئے جا کے انہاں لوگاں نوں تبلیغ کیتی کیونکہ بہت بڑا گناہ سی ایک تے وہ لوگ اللہ وحدہ لا شریک دی وحدانیت تو انکار کر رہے سن شرک کردے سن یعنی بتاں دی پوجا کردے سن دوسرا انہاں دے وچ اے بڑا گناہ سی کہ او مرد دے نال وتی کرن لگ پیا سی یعنی یہ غلاظت والا کام ایک دوسرے نال او خود کرن لگ پے جدوں کوئی نہ ملے تو بڑے بڑے حضرات ایک دوسرے نال اے عام کرن لگ پے اے میں اپنے کول گل نہیں پہ کردا یہ سورہ ہود قرآن دا واقعہ سارا اچھی بولے ذرا سبحان اللہ حضرت ہود علیہ السلام آپ جس وقت اس قوم دی طرف گئے تھے آپ نے فرمایا ویو جڑے ہو یہ کام چھاڑ دے وہ جڑے کام تے تسی لگی ہو اس دے اندر عذاب ہی آوے گا تسی تباہ ہو جاؤ گے دوڑے تے اللہ دی طرفوں بہت بڑا عذاب نازل کیتا جائے گا لہذا توبہ کرو اس کام نو چھاڑ دے وہ اگر یہ کام تسا نہ چھڑیا تے دوڑے اتے عذاب نازل کیتا جائے گا یہ قوم اس گناہ دے اندر جدو مبتلا ہو گئی اب حضرت لوط علیہ السلام اس قوم دے اندر اپنے لوگاں نو یہ سمجھا رہے نے تبلیغ کر رہے نے اللہ وحدہ لا شریک دی وحدانیت دا اعلان کر رہے نے کروا رہے نے اقرار کرا رہے نے ادھر لوگاں نو اس بات تو منع کر رہے نے کہ بھئی تسی ہے جڑا ایک دوسرے نال زنا کر دیو جناب وتی کر دیو ایک دوسرے نال بدفعلی کر دیو مرد نال بدفعلی کردا ہے اے کام چھڑ دیو اللہ دے نزدیک حرام ہے گناہ ہے کبیرہ وے لہذا اگر تسا نہ چھڑیا تے اللہ دا عذاب دوڑے تے بولیے نازل ہو جائے گا اب رب دا قرآن ہے رب کائنات نے ارشاد فرمایا وَلَمَّا جَاءَتْ رُسُلُنَا لُوطًا سِيءَ بِهِمْ وَضَاقَ بِهِمْ ذَرْعًا وَقَالَ هَذَا يَوْمٌ عَصِيبٌ وَجَاءَهُ قَوْمُهُ يُهْرَعُونَ إِلَيْهِ وَمِن قبل كانوا يعملون السيئات قال يا قوم هؤلاء بناتي هن أطهر لكم فاتقوا الله ولا تخزوني في ضيفي أليس منكم رجل رشيد قرآن چھوڑ کے سبحان اللہ یارہ بولیا کرو او فرشتے جنہ دی جماعت 12 ہیں یا 13 ہیں حضرت ابراہیم علیہ السلام کو سارا کام کر کے تے حضرت لوط علیہ السلام کو چلے گئے شام دا وقت دروازہ کھڑکایا حضرت لوط علیہ السلام نے دروازہ کھولیا او نوجوان خوب روح سونے نوجوان اس بستی دی طرف آئے اب اللہ تعالیٰ نے انہاں فرشتیاں نو حکم دیتا سی لوط علیہ السلام کم از کم 4 مرتبہ
مرتبہ اس بستی دی گواہی نہ دے چھڈن کہ اے بدفعلی کردے نے اس گناہ دے مرتکب نے ادو تک تساں انہاں تے عذاب نازل۔ اچھا جس قوم دے اندر گناہ عام ہو جاوے نا، لڑکا لڑکے نال یا عورت نال بدفعلی، یہ اس معاشرے دے اندر ہن عام ہو چکیا وے، اس زمانے دے اندر بھی یہ ہن گناہ عام ہو چکیا وے۔ مرد نال زنا کر رہا، بدفعلی کر رہا وے، عورت نال کر رہی ہے۔ ویکھ لو یونیورسٹیاں کالجاں نو اگے پیچھے جتھے جناب نوجوان حضرات نے اپنے محلیاں پنڈاں وچ ویکھ لو یہ بدفعلی عام ہو گئی ہے۔ تو اللہ تعالیٰ نے حضرت لوط علیہ السلام دے ول جدوں فرشتیاں نو بھیجیا تے فرمایا اے فرشتیو جی مولا حکم ہوئے، فرمایا جدوں تک کم از کم 4 واری گواہی نہ دین ادو تک تساں انہاں نو عذاب دے اندر مبتلا نہیں کرنا۔ فرشتے آ گئے، دروازہ کھولیا گیا، آپ نے ویلکم کیتا، اندر بٹھایا، کیونکہ ادو اے پوچھنے دا دستور کوئی نہ ہوندا بھائی تو کون ہے، کتوں آیا ہے، کدے آیا ہے۔ ہن ساڈے آئی تو تھوڑا جا 50 60 سال 100 سال پیچھے جا گئے نا، ساڈے گھر کوئی راتی آ کے دروازہ کھڑکاویا تے اسی پوچھدے بعد وچ آئے تے پہلا اسی اونوں کہندے ساں بھائی جی آؤ تانوں کھانا کھلائیے، پانی پلائیے، اونوں اسی جگہ پہلا دتے سن۔ تو حضرت لوط علیہ السلام نے انہاں نو جگہ دیتی، سب بیٹھ گئے۔ اب حضرت لوط علیہ السلام نو جو انہاں دے سامنے کھانا وغیرہ پیش کرن لگے نا، تو حضرت لوط علیہ السلام دی بیوی مشرکہ آئی، کافرہ سی۔ او حضرت لوط علیہ السلام دی بیوی ضرور آئی پر انہیں اتے ایمان اجے لیاندا کوئی نہیں۔ او بیوی چونکہ کفار نہ رلی آئی، مشرکین نہ رلی آئی، او اس قوم دے نہ رلی سی۔ او گھروں نکلی دوڑدی اپنے قوم دے لوگاں کول گئی تے جا کے کہن دیے دھن مبارک ہوئے، ساڈے گھر نوجوان خوبرو سونے پرانے آئے نے تے اج تہاڈی این سمجھ لو تہاڈے واسطے تہاڈی عید بن گئی ہے، تسی آ جاؤ ساڈے گھر دے اندر، میں لوط دی بیوی ہاں تے ساڈے گھر آ کے حملہ کرو تے انہاں نوجواناں نوں اٹھا کے لے جاؤ۔ اللہ اکبر۔ اب ہے تو جوان نان شکل انسانی ویسن ہے، اللہ دے فرشتے آن تے انہاں دی سرداری جناب فرشتیاں دے سردار حضرت جبریل علیہ السلام کردے بیان۔ اچھی بولیے سبحان اللہ۔ حضرت ابراہیم علیہ السلام کی بھتیجی حضرت لوط علیہ نبی جناب علیہ السلام، سورہ ہود آیت نمبر 69 تو لے کے آیت نمبر 84 85 تک کے سارا ذکر موجود ہے۔ سورہ حجر دے اندر جناب آیت نمبر 51 تو لے کے آیت نمبر 77 تک کے واقعہ موجود ہے۔ اسی طرح جناب 14 مقامات تے اس واقعہ نو اللہ تعالیٰ نے مختلف مقامات دے اندر ذکر اور نقل فرمایا وے۔ چونکہ فرمائش میرے خان صاحب نے کیتی سے 3-4 دن ہو گئے میرے کو آئے، کہنے لگے جی ساڈے معاشرے دے اندر ایک غلاظت بڑی عام ہو گئی ہے تے برائے مہربانی اے لوط علیہ السلام والا واقعہ سانو ذرا سمجھا چھڈو بھی یہ دنیا اس پاسے ہن بڑی ٹر پئی ہے۔ ساڈے محلے وچ ساڈے معاشرے دے اندر ساڈے علاقے دے اندر دنیا اے لوط علیہ السلام والے کم ول انہاں دی قوم دی طرف جڑا او کام کیتا سی او بڑے بندے چل پے نے۔ تو میں اس واسطے آج تیسرا چوتھا دن ہے میں بڑی دی سٹڈی کیتی ہے، بڑی مشکل ہے ساری آیتاں نو اکٹھیاں کیتا وے اور واقعہ نو پڑھیا وے، پھر جناب بیان کرنے دی سعادت پہ حاصل کرنا دعا ہے اللہ عمل دی توفیق عطا فرماوے۔ حضرت لوط علیہ السلام دی بیوی چلی گئی، توجہ ہے نا جی، بیوی چلی گئی، جا کے انہوں نے اپنے اوباش نوجوانوں نو دعوت دیتی۔ اب ہویا ہے نہیں کہ جناب اس قوم دے جتنے نوجوان سن، جتنے وڈیرے سن، جتنے بزرگان وہ جڑے اس بیماری وچ مبتلا ہون، وہ سارے دے سارے حضرت لوط علیہ السلام دے گھر دے ارد گرد جمع ہو گئے، حملہ کرن لگ پے بھی تواڈے ویڑے وچ نوجوان آئے نے۔ ایک روایت وچ آوندا وہ 5 نوجوان سن، ایک وچ آوندا وہ 13، ایک وچ آوندا کہ وہ 12 نوجوان سن، ہے سارے ہی سونے آن تے کتاباں وچ آوندا بھی شکل ساریاں دی اکو جہی آئی۔ بھئی اللہ دے فرشتے جان تے اللہ دے فرشتے نورانی ہوندے نے، وہ نورانی شکلاں لے کے خوبرو سونے نوجوان شکلاں سونیاں لے کے آئے تو انہوں نے جدوں ویکھیا موج لگ گئی ہے، چونکہ وہ اس بیماری دے اندر مبتلا سن۔ انہوں نے جس وقت ویکھیا نا کہ یہ جناب حضرت لوط دے گھر وچ آئے نے، انہوں نے حملہ کیتا کہ حضرت لوط علیہ السلام آپ نو پتہ چل گیا کہ میری قوم جڑی ہے وہ آ گئی ہے میرے گھر دے اندر تے حضرت لوط علیہ نبی جناب علیہ السلام آپ دے متھے تے پسینہ ہونا شروع ہو گیا، آپ پریشانی دے آثار چہرے تے نمودار ہو گئے، کیونکہ کوئی بھی عزت دار بندہ وہ دے گھر وچ مہمان آوے تے کوئی وہ دی عزت تے حملہ کرے تے بندہ پریشان تے ہوندا ہے نا۔ یار تیرے میرے گھر وچ کوئی مہمان آوے، وہ دی بیٹی تے وہ دے بیٹے تے کوئی ایرا غیرہ نہ تو خیرہ حملہ کرے
تے پریشانی تے بندی ہے یار ہے میرا مہمان ہے میرا رشتہ دار ہے میرا میں عزت دار ہاں میرے گھر دے اندر ایک بندہ پناہ لے کے آیا ہے دیدے ہوتے کوئی جناب کوئی لونڈا حملہ کر دے ویاں دی عزت تے کوئی حملہ کرے تے بندہ پریشان ہوندا ہے رب دا قرآن کہندا ہے حضرت لوط علیہ السلام بڑے پریشان ہوئے تے پریشانی دے عالم دے اندر آپ نے انہاں فرشتیاں نو مخاطب کیتا تے فرمایا وہ دوان جمانہ ہو پتہ کوئی نہ یہ بستی بڑی بھڑی ہے اللہ او دوان کوئی نہ پتہ بھی یہ بستی بڑی گندی ہے یہ دے اندر بڑی غلاظت ہے یہ بڑے بڑے گناہ دے اندر مبتلا نے اب وہ فرشتے کہندے نہیں قرآن کہندا انہاں فرشتیاں حضرت لوط علیہ السلام تو آکھیا کہ انہاں وچ کیڑا گناہ ہے آپ فرماندے نے روح زمین دی اوتے اس وقت اے بستی سب تو بڑے جرم دے اندر مبتلا ہے آپ نے فرمایا واقعی کیونکہ رب نے آکھیا سی جدوں تک 4 باری حضرت لوط گواہی نہ دین ادوں تک عذاب نہیں ہونا اب فرشتیاں نے بانے نال پوچھ لیا واقعی یہ بندے اس گناہ دے مرتکب نے حضرت لوط علیہ السلام نے آپ نے فرمایا واقعی یہ بندے جڑے نے اس گناہ دے مرتکب نے یہ واقعی بہت غلیظ اور گندے نے اس بدفعلی دے اندر مبتلا نے اس دنیا دے اندر اس وقت سب تو بڑی بدفعلی اور سب تو بڑا جرم گناہ اس قوم دے اندر مبتلا وے لوگ کر دینے جدو چوتھی باری آیا کیا نا حضرت لوط علیہ السلام نے آپ نے فرمایا جی ٹھیک ہو گیا جی اے واقعی یہ اس کام دے مبتلا نے تے دونوں پریشان ہونے دی لوڑ کوئی نہیں پھر حضرت لوط علیہ نبی جناب علیہ السلام جڑے ویلے جناب آپ نے پریشانی دا اظہار کیتا بہت زیادہ جناب چہرے تے جناب پریشانی نمودار ہو گئی اللہ دے فرشتے جنہاں دی تعداد 13ویں یا 15ویں یا جناب 12ویں یا 5 دی تعداد او حضرت ہود علیہ السلام جناب لوط علیہ السلام دی بارگاہ دی اندر عرض کردے نے قالو لقد علمت ما لنا في بناتك من حق وإنك لتعلم ما نريد حضرت لوط دی قوم جناب ارد گرد جناب آ کے گھیرا پا لیا دیواراں نو پھیلانگن لگ پے حضرت لوط علیہ السلام نے دروازہ بند کر لیا دروازہ جڑے ویلے بند کیتا تے آپ دروازہ بند کر کے اپنی قوم نال مخاطب ہو گئے آپ فرماندے نے او میری قوم انج نہ کرو اے ظلم نہ کرو اے گناہ دے اندر مبتلا نہ ہوو حضرت لوط علیہ السلام فرماندے نے وجاءہ قومه يهرعون إليه ومن قبل كانوا يعملون السيئات اے جرم نہ کرو اے گناہ نہ کرو قال یا قوم هؤلاء بناتی آپ فرماندے نے میرے قوم دیاں بیٹیاں موجود نے اے زنا نہ کرو بلکہ میری قوم دیاں بیٹیاں نال نکاح کرو میں تہاڈا اپنیاں بیٹیاں نال نکاح کرنا وا آپ نے اپنی قوم دیاں بیٹیاں نو اپنیاں بیٹیاں آکھیا لوگو انہاں بیٹیاں دے نال نکاح کر لو حرام کاری تو بچ جاؤ اگو قوم جواب دیندی اے الیس منکم رجل رشید قالوا لقد علمت ما لنا فی بناتک من حق اے لوط تسی جان دیو سانو تہاڈیاں انہاں بیٹیاں نال کوئی ٹرسٹ نہیں اسی ساڈی رغبت انہاں بیٹیاں وچ نہیں بلکہ جڑے گھر تیرے دے اندر مہمان آئے نے اسی انہاں دے طلبگار اسی انہاں نال بدفعلی کرنا چاہنے ہاں اسی انہاں نال برائی دا ارادہ رکھنے ہاں حضرت لوط علیہ السلام نے جڑے ویلے اپنی قوم نو مخاطب ہو کے ساری بات سمجھائی قوم نہ منی اللہ لوط علیہ السلام دی قوم نے آکھیا اساں اے کام ضرور کرنا میں اساں نہیں تہاڈیاں مہماناں نو چھڈاں گے حضرت لوط علیہ السلام فرماندے نے کاش کہ میں طاقتور ہوندا کاش کہ میرے رشتہ دار میرے
نال ہوندے میری قوم میرے نال ہوندی میں تواڈے نال جہاد کردا میں تواڈے نال مقابلہ کردا پر اپنے مہماناں دے اوتے آنچ نہ آن دیندا اپنے مہماناں نال زیادتی نہ آن دیندا رب کائنات نے فرمایا قالوا یا لوط انا رسل ربک لن يصلوا الیک فاسر باہلک بقطع من اللیل ولا يلتفت منكم احد الا امرأتك انه مصيبها ما اصابهم انہاں فرشتیاں کیا اے پیارے لوط تسی پریشان نہ ہوو تسی ایک بار بوا لاؤ تسی آ دروازہ کھول دے وہ تہن پریشان ہونے دی لوڑ نہیں اے اسی انسان نہیں بلکہ اسی اللہ دے فرشتیاں اسی اللہ دے فرشتیاں تے انہاں اُتے اسی عذاب لے کے آیا تسی سائیڈ تے ہو جاؤ تہاڈی قوم اے جڑی اے گناہاں دی دل وچ چلی گئی ہے لہذا انہاں اُتے اللہ دا عذاب نازل ہون والا وے اب حضرت لوط علیہ السلام فرماندے نے اگر تسی اللہ دے فرشتے ہو انہاں کیا ہاں اسی اللہ دے فرشتیاں دھونوں ڈرن دی لوڑ کوئی نہیں پھر حضرت لوط علیہ السلام نے دروازہ کھولیا حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام دے بھتیجے حضرت لوط علیہ السلام آپ نے جڑے ویلے دروازہ کھولیا حضرت جبریل علیہ السلام نے اپنا پر ماریا جتنی قوم گھر دے ارد گرد سی جنہاں حملہ کیتا سی جناب انہاں نوجواناں تے اللہ دا قرآن کہندا او سارے اکھاں وچ انے ہو گئے تے دور دستے نستے جا کے کہندے نے یار اے لوط دے گھر کوئی انسان نہیں بڑے بڑے جادوگر آ گئے نے رب کائنات نے فرمایا پیارے لو تسی پریشان نہ ہو اللہ دے فرشتے کہندے نے جناب ان قریب نہ تے عذاب نازل ہو جائے گا جو ہی صبح دا وقت ہوے گا کیونکہ رات جڑے ویلے صبح ہوے گی سورج چڑھے گا انہاں تے عذاب نازل کر دیتا جائے گا حضرت لوط علیہ السلام کہندے نے اوے اللہ دے فرشتیوں رات بڑی لمبی ہے صبح دا انتظار نہ کرو ہونی عذاب لے کے آو حضرت لوط نے جڑے ویلے آکھیا ہونی عذاب آوے اللہ دے فرشتے حضرت جبریل کہندے نے حضور پریشان ہون دی لوڑ نہیں صبح قریب عذاب آن والا یارا اسی سور بھی لازمیاں کیونکہ میں اس تو ذرا مجبور ہوں سور لا تو بغیر میرا گزارا نہیں ہوندا تے ہوندا تہاڈا بھی نہیں مینوں پتہ وے لیکن اے جڑی قرآن دی آیات تہاڈے سامنے میں تلاوت کیتیاں نے ساڈے واسطے ایمانداری دی گل بڑا ہی درد اس دے اندر خاص طور تے نوجواناں واسطے بڑا سبق ہے حضرت لوط علیہ السلام دی قوم دی اوتے عذاب اس طرح آیا صبح ہوئی المختصر وقت دی قلت ہے آپ دی قوم نے جس وقت انکار کیتا سارا کچھ ہو گیا آپ نے دروازہ کھولیا بندے انے ہو کے جناب واپس گئے انہاں فرشتیاں کیا حضور تسی ٹر جانا ہے تے مگرو نہیں ویکھنا اے رب دا قرآن ہے تساں چلیاں جانا جو ہی صبح دا چانن چڑھے گا تساں نکل جانا ہونے تے پیچھو مڑ کے نہیں ویکھنا پر رب دا قرآن کہندا ہے اے لوط ہے جڑی تہاڈی بیوی ہے مگرو ویکھے گی اللہ اکبر پیر دا پتر پیر نہیں ہوندا پیر دا پتر ضروری نہیں کہ پیر دا پتر پیر ہی ہوئے انی عقیدت انا پیار جڑا نا ساڑھے معاشرے دے اندر عام ہے بھی ہون جناب پیران دا پتر ہے تو ہون ادب ادب کرنا ساڑھے ہوتے فرد ہے بے شاک کو شریعت دے دھجیاں اڑا دا ہوئے حضرت لوط علیہ السلام دی بیوی آپ دیاں بیٹیاں دی ماں اللہ فرماندہ ہے کہ اے لوط انہاں واسطے تسی پریشان نہیں ہونا انہاں موڑ کے ویکھنا ہے جڑا عذاب دوجی قوم تے ہونا اوہی عذاب تہاڈی اس بیوی تے بھی آوے گا المختصر صبح دا ویلا ہویا آپ اپنے بچیاں نو تے
اپنی جناب بیوی نو لے کے جو ہی گھروں نکلے تے آپ دی بیوی نے مڑ کے ویکھیا بھئی میری قوم تے عذاب پہ آوندا وے جدوں ہی انہیں مڑ کے ویکھیا جیڑا عذاب دوسری قوم تے آن والا سی وہی عذاب آپ دی بیوی تے آیا عذاب کیڑا آیا وے اتنا دردناک عذاب اتنا ڈاڈا عذاب کیڑا وے حضرت لوط علیہ نبی جناب علیہ السلام دی قوم جڑے ویلے جناب بد فعلی دے اندر جناب ساریاں حداں پار کر گئی جدو جناب فرشتے عذاب لے کے آئے قالوا یا لوط انا رسل ربک لن يصلوا الیک فاسر باہلک بقطع من اللیل ولا يلتفت منکم احد الا امرأتک انه مصیبها ما اصابهم ان موعدهم الصبح الیس الصبح بقریب جو ہی صبح ہوئی قریب ہوئی صبح عذاب آیا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے عذاب اس طرح نمودار ہویا کہ انہاں سارے فرشتے آنا نا وہ جڑی بستی آئی نا انہوں جڑاں وچوں چوک لیا اپنے ہتھاں اُتے اللہ اکبر اپنے ہتھاں دے اُتے ساری بستی نو اٹھا لیا علماء فرماندے نے 5 شہر سن آباد اس علاقے دے اندر انہاں 5 شہراں دے وچ بندیاں دی تعداد آئی 4 لاکھ تو زیادہ جڑی حضرت لوط علیہ السلام دی قوم سی اس قوم دے اندر نوجوان بھی سن اس قوم دے اندر بڈھے بھی آن اس قوم دیاں عورتاں بھی سن وہ عورتاں نال بدفعلیاں کردیاں مرد نال بدفعلی کردے سن انہاں تو عورتاں دا یقین اٹھ چکیا سی عورت وال انہاں دا دھیان کوئی نہیں سی ہوندا عورت دا مرد وال کوئی نہیں دھیان ایک قوم جدو اس غلاظت دے اندر آئی حضرت عزرا جبریل علیہ السلام آپ دی جماعت نے پوری بستی نو زمین دے وچوں اٹھا کے اپنی تلیاں تے رکھیا علماء فرماندے نے حضرت جبریل علیہ السلام آسمان دے قریب لے گئے علماء فرماندے نے جدوں آسمان دی طرف بستی گئی نا تے انہاں دے کتے تے انہاں دے ککڑ جڑے نے چونکہ صبح دا وقت سی کتیاں دے پونکن دی آواز ککڑاں دی بولن دی آواز اللہ دے عرش دی اوتے سنائی دے رہی سی جدوں قوم نو اٹھا کے آسمان دی طرف لے جایا گیا پھر اسی قوم نو حضرت جبریل علیہ السلام علماء فرماندے نے لوکاں دے گھڑیاں وچ دودھ پی آئی پانی پیا سی اس ترتیب دے نال آسمان دی طرف لے جایا گیا نہ پانی گریا وے نہ دودھ گریا وے کوئی اور نقصان نہیں ہویا بلکہ جتنے روئے زمین تے انسان سان اس وقت اس بستی دے اندر اس ساری قوم نو زمین تو اٹھا کے اللہ دا قرآن کہندا انہاں دا تھلڑا پاسا اللہ نے اتے کر دیتا وے اللہ اکبر استغفر اللہ اتنی بڑا سزا اتنی بڑی سزا آگے رب کائنات نے فرمایا فلما جاء امرنا جعلنا عالیہا سافلہا وامطرنا علیہا حجارتا من سجیل منضود اللہ تعالیٰ نے حکم دیتا ہے فرشتے ہونے نہ اتے پتھراں دی بارش کرو سجیل منضود پھر جناب پتھراں دی بارش کیتی گئی پتھر برسائے گئے اس قوم دی اتے نبی کریم علیہ السلام فرماندے نے ہر بندے دا نام اس پتھر اتے لکھے آئی یہ مختلف روایتاں نے کہ جس بندے نے جدنا زنا کیتی آئی مرد نے دوسرے مرد نال انہاں دا اودے اتے پتھر اتے نام لکھیا سی اے فلاں بن فلاں انہیں فلانی جگہ تے گناہ کیتا ہے اودے اتے جناب پتھر برسائے جا رہے ہیں پتھراں دی بارش آئی انہاں دی بستی نو الٹ دیتا گیا وے اور سارے لوگ ایک لمحے دے اندر فجر دا وقت شروع ہویا علماء فرماندے نے اشراق تو پہلا ساری بستی تباہ و برباد ہو فجر تو بعد گھروں مسجد جو نکلی تے اشراق دے نفل پڑھی دین علماء فرماندے نے اشراق تو پہلا ساری بستی تباہ و برباد ہو گئی اور آخر دے اوتے رب کائنات نے اس واقعہ نو اس طرح کچھ اختتام فرمایا
فرمایا اللہ تعالیٰ نے ارشاد فرمایا مسومتن عند ربک وما ہی من الظالمین ببعید جیڑیاں نشانیاں والے او پتھر انہاں لوگاں تے برسائے گئے سن محبوبہ انہاں اپنے لوگاں نو دسو جڑے ظالم نے بالکل تواڈے قریب نے اے بالکل تواڈے نزدیک نے اے پتھر اے بالکل تواڈے قریب آ گئے نے لہذا انہاں اپنے قوم دے لوگاں نو اے دس دے وہ کہ تسی ظلم نہ کرو یہ اللہ تعالیٰ نے اپنے محبوب علیہ الصلوۃ والسلام نو ایدی تفسیر علماء اے لکھ دینے کہ جڑے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھ چکے سن اور جنہاں نے نہیں سی پڑھیا انہاں لوگاں واسطے دردناک عذاب انہاں نو سنایا جا رہا ہے اور جڑے دنیا دے اوتے بد فعلی کردے نے اس دور دے اندر بھی اج بھی ولا تقربوا الزنا انه كان فاحشا وساء سبیلا اللہ تے فرماندا ہے زنا دے قریب بھی نہ جاؤ یہ بہت بڑی بیماری ہے